سندھو نوں۔ مینوں پتہ اے توں لنڈو نوں۔ تے مڑ؟ تے کیہڑی شے دی پریشان؟ پریشانی مینوں کوئی نہیں۔ ہاں۔ اے پریشانی ہے وی تے نہیں وی۔ کی؟ جیہڑے تسی کھوانے والے ہو نا، ہاں۔ ساڈے چ جگرا شگرا کوئی نہیں ہوندا، سمجھ آئی نا؟ چیر کے وکھاواں؟ چیر کے نہ وکھا، میں تینوں واضح گل کردی پئی کہ جگرا تیرے کیہو جیہا جگرا لینا ای ہن؟ پہلے میری گل سن لا، مناں تینوں میں تاں میرے تھیہ چ آ کے مینوں ملیں۔ تھیہاں دی گل ہور ہوندی، شہر وچ ایتھے کھلوتے آں نا، کسے بندے نہیں آکھنا بھئی کیوں کھلوتے ہو۔ تھیہ دے وچ کوئی نہ کوئی بندہ واقف ہونا چاہیدا تے تاں بندہ۔ تے میں نہیں تیری واقف؟ توں تاں میرے تیکر پہنچنا اے نا۔ کی پچھاں پیا؟ بھئی نادیہ دا گھر کیہڑا؟ نہیں، میرے بھرا دا پچھ۔ کی اے تیرے بھرا دا؟ پریم۔ ہاں۔ سکندر تیرے ساڈے ابے دا ناں اے۔ سمجھ آئی؟ میں توں تاں تھیہ دے وچ میں جان وی لے کے جاواں تیرے۔ ہاں۔ لے جا۔ 10، 11، 12، 13، 14، 15۔ السلام علیکم۔ لکڑی وچ گھٹ۔ وعلیکم السلام۔ کی حال اے بھائی؟ ٹھیک آ، دوئے لکڑی میری گھٹ اے۔ تے جدوں میرے تے چور چڑھنا چڑھ، آرے دے ہیٹھ ہی چیرنا جیویں میں لکڑی چیرنا۔ ڈیلی اک لکڑ چوری ہو جاندی بڑیا۔ تے کون پرانے تے کہیں ملنے؟ میں بھگوانے چوں آیا۔ ہاں۔ تے اسے تھیہ دے ہو تسی؟ او، اسی تے اسے تھیہ دے، تینوں میں پہلے کدے نہیں ایتھے۔ میں آیا ہی تھیہ پہلے واری۔ تے کہیں ملنا اے؟ میں دعا، میں تے کرنا دوئے نوں۔ او۔ کھول کے گل کر، چوراں وانگ گل پیا۔ نہیں، اللہ معافی دے، چور راتی آمدن، چور دینہہ نوں ہی آمدن۔ میں بھائی یوسف نوں ملنا۔ یوسف دے پیو دا ناں شاہ کوئی، تے دو ترے یوسف ہن۔ سکندر دا۔ سکندر جلال دا؟ ہاں۔ ہے رے؟ ہاں۔ کم آ بھائی۔ ہے تے ساڈے دسن دا کوئی نہیں۔ انہیں ضروری تے نہیں بیچے۔ پولیس لگے ہوئے ہیں، کوئی نوکری پیشے والا، کوئی کیس شیس ہے تے سانوں دس۔ نہیں، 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 کیس کوس اس تے کوئی نہیں۔ کوئی بلیپ شلیپ ہے میرے ول آندا جاندا تے مینوں مجبور کردا۔ ڈیلی؟ ہاں۔ گھر دا پہلے کوئی نہیں پتا؟ میں کوئی نہیں گھر۔ اے تو سیدھا لگا جا۔ او سامنے بنا نہیں؟ او چھڑا کچی پلاندی۔ ہاں، کماد دے نال۔ کماد دے نال۔ او تو ہی لہسیں گا نا تے اگوں وٹ ہوسی آ۔ ہاں۔ اس وٹ مڑسیں گا تے اگوں گھر جیہڑا ہے نا، او وٹ دا کی؟ بڑیا ساڈے تھیہ دے وٹاں بنیاں ہوئیاں۔ جی آ وٹ لا چھوڑا۔ اچھا، اچھا، اچھا۔ ہاں۔ بنے تے۔ بنے تو۔ اسی وٹ مریندے آئے نا، اسی او وٹ سن۔ او ہوندا گھر ہے۔ تسی بھائی ترکھان ہو؟ نہیں، اسی متولی ہاں۔ ترکھان ہی آ، جدوں میں لکڑی گندا پیا تے او میرا آرا جیسے ترکھان نہیں تے ہور کی ہے؟ اچھی گل چنگی ہوندی۔ کی ناں دسیا نے اپنا؟ تے ہن دسنا۔ علی عمران۔ ناں ماشاءاللہ کیڈا سوہنا۔ جی ہاں۔ ہے گھٹی گھٹی کے گل کریندا، پر سن کی لگے؟ آپے جدے جاندا پیا سائیں جانے تے بلائیں جانے۔ اک منٹ ٹریا۔ کی حال ہے؟ کسے تھے ہو؟ ہاں۔ واہ۔ کی ناں ہے؟ یوسف پریمی دے گھر چلتے۔ واجد تو نہیں کتے؟ ہاں، میں واجد ہاں۔ مینوں نادر نے صبح دسیا سی کہ توں میرے لگدے نے آنا ہے۔ اچھا، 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 توں اقصیٰ ہے؟ ہاں۔ او جیہدے آلوں کم سکھدی سلائی مشین؟ ہاں، او۔ دیکھے نہیں، زیادتی نہیں۔ میرا بندہ تھیں دے وچ واقف ہوئی۔ ہاں نا۔ ایویں آکھیا سکا توں میرے نال نہیں نا، میں تھیں دے۔ میں تیرے نال گل کوئی نہیں کرنی۔ میرے اک ہور دل ہے۔ جیہڑا انہاں دا گھر چلدا، دو دن تیرے نال نہ رہ لواں۔ او نہ پاگل بھراوا، میرے بندہ بڑا سخت ہے، اوہنے میرے جونڈے پھڑ کے مینوں گھروں باہر کڈھ دینا۔ مہربانی، میں اس طرح دے کم نہیں کر سکدی۔ میں دو دن رہنا تے۔ نہ، نہ، اک دن۔ نہ، نادو نوں کہہ دینوں جو نے بلایا ہے، اوہنوں کہہ دینوں کدھرے رکھوا لے۔ کدھر رکھوانا ہے؟ اوہنوں فون کر نا، اوہدے نمبر تے کال کر۔ نہیں تاں لگدا ہے میں پھر پچھے وی منا کے جاونے تے رکشاں وی تے جا۔ اے گل تے مینوں نہیں پتا۔ اوہدے نال رابطہ کر تے اوہدے نوں آکھ۔ او سچا ہن فون نہ کریں، میرا بھرا گھر ودے۔ مڑ تینوں بلا کے تے مڑ تینوں فون کر چھوڑے نا۔ اچھا، اوہدا گھر تاں دسی گھر۔ اے اگلے گھر انہاں دے۔ جلال توں، جلال توں۔ ہائی بلا کٹال توں۔ رنج مجھیاں چرائیاں، ڈولی لے گن کھیڑ وے لگ گئے نین وے۔ بھائی میرزادے ہو؟ تینوں خیر ہے؟ کدھر جانے؟ ہاں جی؟ کدھر جانے؟ یار، میں بڑی اوی نوں پیا ہویا ہوں۔ کیویں اوی؟ میں تینوں کی دساں؟ کی دس؟ میرا یوسف پریمی کی ہویا کرتا ہے؟ تسی کون ہو؟ کتھوں آئے؟ اس گل نوں چھڈ، توں اوہدی دس۔ او کیندا پتر؟ ہاں؟ کیندا پتر؟ او تاں اوہدی ماں نوں پتہ ہی ہے، اوہنوں پتہ۔ اونجوں کی ہو جاوے؟ بندہ ٹھیک ہے، بندہ تیرے سامنے نہیں کھلوتا۔ مینوں یوسف پریمی آ گیا۔ ہاں۔ کی حال ہے؟ ٹھیک ٹھاک۔ ٹھیک ہے۔ ہور؟ ٹھیک ٹھاک۔ سنجاتے ہی؟ نہیں۔ میں وی کوئی دن کوئی نہیں سنجاتا۔ میں کوئی نہیں سنجاتا۔ تے کوئی سنجاتا؟ نہیں۔ سچی کوئی نہیں سنجاتا؟ نہیں یار، نہیں میں سنجاتا۔ سیریس کوئی نہیں سنجاتا؟ نہیں، میرے ذہن وچ نہیں۔ میں تو سنجاتا؟ نہیں یار۔ اچھا۔ جدوں تو میں نہیں سنجاتا، میں وی تینوں کوئی نہیں سنجاتا۔ او پتہ ہی کیا سی، کیوں نہیں اک دن سنجاتا؟ ہاں۔ میں تینوں پہلی واری متھے لگدا پیا۔ تو وی مینوں پہلی واری متھے پیا لگدا۔ تے میں وی پہلی واری متھے لگا ہی ملو۔ اچھا، میں تھے کسے بندے دسیا بھئی یوسف ترے چار ہیں۔ یوسف ترے چار نے، ایندے وچ کوئی شک نہیں، یوسف پریمی اکو ہی ماں جمی۔ او میں۔ لگ گئی سمجھ؟ تسی گھر کتنے بندے ہو؟ پتہ لگ جاندا ہن۔ اسی ماشاءاللہ ست بندے ہاں۔ سوانیاں کتنے نے تے مرد کتنے؟ سوانیاں کیوں میں گیڑے گدو؟ تو سکندر دا؟ میں یوسف سکندر دا، سکندر جلال دا، اوئے، جلال دا۔ اوئے، او کی ہو گیا؟ تے اینوں ٹکرنا۔ اللہ۔ ہاں۔ اور؟ تو تو مینوں پریشان وی کر دتا، خوش گھٹ تے پریشان ڈھیر کر دتا۔ رولا کی ہے؟ ہاں؟ رولا کی ہے، دس۔ چاچا سکندر دا تے میرے پیو دا ناں خادم حسین۔ گوانے چواں بڑا پلے پانی۔ اچھا، اچھا۔ پتہ نہیں۔ اس نوں پیو نوں میرے نوں پتہ پے خادم کون آ تے کون نہ۔ او میرا پیو۔ اچھا، ٹھیک ہے۔ اچھا، او میں نا، ایہدا مطلب تو اتھے گل سن۔ ہاں۔ میں ہوندا نا، مطلب ہے ٹھیکیدار ہوئے، واہی شاہی۔ اچھا، ٹھیکے لیندے۔ میں ذہن اے سوچیا کہ اک کچے مکان آ۔ ہاں۔ اللہ بڑا منافع دے۔ اللہ نا بڑا میتھے راضی ہویا۔ سارا باہر لے آواں کہ؟ نہیں، نہیں، میں ویسے اللہ بڑا راضی ہویا میں۔ اللہ۔ میں مکان چا ڈھایا۔ ہاں۔ یا کوٹھا ڈھیندا کیوں؟ ہاں۔ مزدوراں میں سد کیا، کیا واجد ہور، واجد میرا نام۔ اچھا۔ واجد ہور آواز کیا۔ ہاں، لگا گیا۔ ہاں۔ اگاں ویکھیا نا، ایڈے سنوکار دا لکڑ۔ اچھا، اچھا۔ لکڑ دے ٹچ کیس جیہے ہوندے۔ ہاں۔ ہاں۔ تروڑیا جندرا۔ ہلا۔ پہلے میں کاغذ تے لکھیا۔ ہلا۔ اوہدے تے لکھیا ہویا۔ ہاں۔ بھئی، میرا پتر۔ ہاں۔ جس ویلے تینوں آہ پرچی لبھے۔ ہاں۔ سکندر جلال دا۔ ہاں، جلال جانے دا جانا، قیمے دا قیمہ، نامے دا نامہ، رسولے دا۔ تسی میرزادے ہی ہو مڑ۔ نہیں، نہیں۔ توں اگلی گل کر۔ جس ویلے بھائی میں پرچی ویکھی۔ ہاں۔ تیری امانت ہے میرے کول۔ امانت؟ ڈھیر ساری امانت آ۔ کسے دے ہتھ گلاں منہ نہ پڑیا۔ چاچا تے فوت ہو گیا۔ ہاں، اوہنوں تے 7-8 سال ہو گئے۔ ہاں، او ہن منگے انج ہے۔ ہاں۔ بھئی میں جو کسے نوں دیواں بھئی دے آ۔ ہاں۔ او آپ رکھ جاوے آ، بندے بے ایمان ہے۔ انج ہی، انج ہی۔ او ایمان نہ ہووے وی تے تھڑک جاندے۔ تے میں آکھیا نہ، ابے جیہڑی گل کیتی ہے، میں او پوری۔ نہیں، امانت کی، اس کاغذ تے کی لکھا؟ توں میں پچھے آکھیا پرچی ہے تے۔ کتھاں نوں ہی کن ہوندے نے، اندر بہہ کے گل کر لیں۔ اے ساڈی کاتھ کوئی نہیں کن، توں گل کر۔ ڈوری۔ ہائے ڈوری، میں پتریر آیا اور ایہدے جکن والی کیہڑی گل ہے؟ او بڑیا آ جا، اپنا گھر ہے، خیر ہے، جکدا پیا ہی، معلوم ہوندا پیا۔ ایتھے بس۔ وعلیکم السلام۔ اتلا کر۔ اچھا، میں نا، ہاں۔ جس ناں پڑھیا، ہاں۔ تھلے ول گل ایتھے دا ناں لکھیا۔ میں ایویں کسے دیواں امانت؟ نہ، میرے پیو سانبھ کے رکھی 30 سال۔ ہاں۔ خیانت نہیں کر۔ ہاں۔ اے سوانی ہے؟ نہیں، اے بہن ہے، آئے سوانی ہے۔ اچھا۔ T T T T. تے میں آکھیا، گل سن، ہاں۔ میں آکھیا میں آپ جا کے دیساں۔ ہاں۔ اچھا، میں او کاٹ تا ہا نا صندوق، میں او صاف کیتا۔ ہاں۔ صاف کر کے جیہڑی چیز تیری آ، ہاں۔ میں صاف کر۔ اے ویکھیں نا، اے تیرا گھر ہے، او امانت جس تیرے کول ہونی ہے، او تیری ہک ٹینشن مک جانی۔ تے نالے میں دگنے چگنے میرے والد صاحب دی امانت ہے۔ میرے پیو ویکھ را، تیرے پیو دی نوں دکھایا وی نہیں سو۔ نہ، صندوق وچ بند کر کے، کاغذ لکھ کے میرے ناں تے۔ ہاں۔ کوٹھے نوں پانی پائے کچا۔ میں مزدور چ تہاڈے کوٹھے؟ ہاں۔ پچھوں۔ میں کہ ڈھے گیا۔ پچھوں پیا۔ ڈھے گیا، اگوں لے۔ ڈھے گیا۔ لڈ اٹھا تے اورے میں سارے مال مینوں نہیں لبھی کس۔ اے نہیں، لیکن جیہڑی تیری شے ہے۔ ہاں۔ نہیں، امانت انج ہی ہوندی جیویں دھی بہن ہوندی ہے۔ نہیں، نہیں دکھاندی۔ میں ٹر کے آیا، تھوڑے جیہے میرے سر نوں بہت پیڑ ہے، ہاں۔ میرا۔ ہاں، او میں نا، ہن ہلا چاہ میں تینوں پہلے دینا تے مڑ میں او امانت۔ چاہ ہوندی دل وچ، اے تھوڑی سر نوں پیڑ آ، تاں میں۔ بالی، بھابی جا، توں چاہ۔ اٹھی، بیٹھی ہوئی ہے مڑ۔ اسی گلاں پئے کرے نا، توں تھوڑا چاہ تے لے آ، برانڈے توں چاہ پانی۔ میرے کول گولیاں۔ ہاں۔ او تے ساری امانت ہے، تھوڑی جہی نہیں۔ ہلا؟ میرے کول گولیاں۔ ہاں۔ او گیس واسطے نہیں، او میں سیون اپ دی بوتل نہ لئی۔ او تھوڑی جہی گلاس وچ لا کے، تھوڑی جہی ادھی اک بوتل لا کے۔ گل سنو۔ تسی لئی او، پتہ کر لو۔ بھلا گھر تاں کوئی نہیں پئی سیون اپ دی بوتل، بھج کے۔ ہلا چاہ رکھو تے میں بوتل لین، پتہ نہیں دکان والا۔ بھلا میں اگے ہن ویکھ کے آئی ہاں، دکان والا بیٹھا ہی آ۔ ہلا میں مڑ جانا۔ ٹھڈی جہی لیاویں سیون۔ کمینیا۔ کیوں نہیں تیرے دور تے پاس سٹیا ہویا، او رو، او رو۔ میری گلاں کیوں پٹدا ہے؟ میرے کول بہانہ ہی کوئی نہیں، ایویں معمولی بادام امانت ہو۔ نہ، انج کر، میری گل سن۔ جے رولے چ پائی رکھی دو ترے دن، تے ایتھے ہی رہویں میرے کول۔ میریاں مچھاں، میرے بربٹے، میری داڑھی نہ مول کے نہ مکالا کر کے۔ اچھا، میرے مگر اتنا وی نہیں برداشت کر سکدا۔ تیرے پچھے میں کھوتی تے بہواں، مکالا کراواں تے مڑ عشق سچا ہے۔ تے سچا انجے ہی ہوندا ہے عشق۔ ہاں، آئی، آئی۔ میری گل۔ نہیں۔ چنگا تے میرے بہت چس آئی، جی دکھائی نہ۔ ہیلو چا۔ بھرجائی، جماندرو کہ ڈٹھی شٹھی؟ نہیں۔ ہور؟ شروع تو۔ مینوں وی دے چھڈی اے بھرجائی چاہ۔ ہاں، تے پی لا۔ شروع تو ہی ایویں؟ ہاں۔ ڈٹھی شٹھی کوئی نو؟ نہیں۔ ہور؟ تسی پریمی دی سوانی؟ آ، میں سوانی آ۔ اچھا۔ اچھا، تسی بہن ہو؟ ہاں جی۔ بھابی، بھرا میرے دی کوئی امانت چائی ودا، برداشت کر۔ کیویں برداشت کراں گی؟ خیر، گلاں میریاں کوئی نہیں لبھی۔ خیر ہے۔ اچھا۔ یار، میں ایہو دساں، میں شرمندہ ہاں۔ کوئی نہ، اس آکھیا بھئی ہور کے لئی جا، سیون اپ تاں ہے۔ نہیں، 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 چنگا۔ نہیں، نہیں، چنگا کیتا۔ چاہ پینی نہیں؟ تسی پیو جی۔ اپنا گھر سمجھ۔ میں مارنی بڑا مذاق کریندا، امانت والی گل نہیں بھلنی، ایہہ گلاں تہانوں ساریاں یاد ہے۔ اچھا، او سچن، امانت توں یاد آئی۔ میں تے لگدا میں بیگ وی دوآ چا آیا ہے۔ پتہ نہیں۔ آج دے زپاں ہی نے۔ زپاں دا تاں مینوں پتہ۔ اچھا، گزاریاں دی سنا۔ بڑے مالک دے احسان ہیں، رنگ ہیں۔ ہن رنگ لگنے نا۔ او امانت میں تے او چپ لگی ہوئی تے میں تاں نا۔ گل سن۔ ہاں۔ او لعنتی بندہ ہوندا جیہڑا کسے دے حق کھاندا۔ ہاں، دینا ہی نہیں ہونا۔ ہاں۔ ہاں۔ میں دل وچ سوچیا بھئی میں جو تیرا کھا جاساں، لکھ دی لعنت ای۔ ملک ہر بندے۔ ہاں۔ ہر بندے گل کرنی، جی، جی۔ لعنت کتنی ہے۔ ہاں۔ میں کہنا۔ ہاں۔ ایہہ لعنت میں نہیں چاہندا۔ ہاں۔ لگا آیا۔ ہاں۔ کیہڑا فرق پوندا؟ ہاں۔ جیہڑی شے تیری ہے، او تیاں دی ہے۔ ہاں۔ تے میں ملکاں دی لعنت نہ جھلاں۔ مینوں کیہڑی ضرورت؟ بھاویں بندہ آپ لعنتی ہووے، لعنت نہیں جھلنی چاہیدی، ہاں؟ ایہہ دوائیاں دی پرچی لے کے آیا۔ کوئی طلاق نامہ چاہیدا؟ نہیں، دوائیاں دی پرچی۔ گھر دے کاغذ تے نہیں چاہیدے؟ نہیں، گھر دی کوئی نہیں، اوہدے کاغذ ہی ہن بنواونے۔ ہاں۔ دوآ انہاں دے سامنے دس۔ جیہڑا گل ڈک جاندا ہے نا، تے یا کسے دا حق ڈک جاندا ہے، یا جیہڑا راز رکھدا ہے، نہیں، نہیں، نہیں۔ اس تے وی لکھ دی لعنت ہے، جیہڑا راز رکھدا ہے۔ گل کرو تسی جیہڑے وی ہو۔ آؤ، تیری سوانی بیٹھی، آؤ، تیری بہن بیٹھی، انہاں دے سامنے گل کر۔ او ہیلو، گل بھاویں نہ کر، طور طریقہ صحیح رکھ، او اوندی گھر دی ہے تے میں بہن۔ اچھا۔ ہیلو، ایدے بہہ جاؤ یار، تینوں فیر کو وقت تے منٹ بعد توں ایہہ سارا توں اج ہی رکھ دی۔ اس تے ہتھ پھیرے نا، میرے اندروں ہتھ پھر جاندا۔ 1.5 تولہ سونا ہے تے 5 مرلے بھوئیں دے۔ نہ گل سن۔ حرام دو مانجے کوڑ مریندا پیا واں، دو ہووے تاں وی حرام دا، ہک ہووے تاں وی حرام دا۔ 1.5 تولہ۔ ہن جتنا تے ہر شے میرے اگے نہ ہووے تاں وی حرام دا ہے۔ میرے تو نہیں، نہیں۔ ہن انج اے بھئی ہن میں جاندا پیا۔ ہاں۔ تساں مینوں دس نا میں کداں آواں؟ او یار جی، او ہر شے تے میں تاں ہن آ جا۔ نہیں، ہن میں جانا۔ ہاں۔ ٹھیک ہے۔ میرے بھرا نال۔ ہاں، ہن میں جانا۔ میں جس ویلے اس، میں تیرے نال۔ تیرا میرا شہنشاہ۔ دس ٹین، اس توں اتے ماسا وی نو، تے نہ گھٹ اے ماسا۔ 5 مرلے بھوئیں دے کاغذ، 1.5 تولہ۔ ایہہ تیری امانت ہے۔ اچھا، میں ہن ٹکر کوئی نہیں کھاونا۔ میں ہن جانا۔ نہیں۔ ہک دو دیہاں تک میں مڑ آساں۔ چلو جی، امانت تاں لیندا تے ٹکر وی کھا لے۔ ہک تے دو۔ ہاں، ترے دیہاں بعد میں مڑ آ جاساں۔ توں جلدی آویں، میں تاں اتلا ساہ اتاں رہ گیا، تھلے والا ساہ۔ توں تے پیا نا جلدی آویں۔ ہاں۔ میرا تاں اتھوں جاون کانی نہیں پیا دل کریندا۔ ٹھیک ہے ہن۔ ہن تاں کوئی نوں ملیا، ہتھ نہ یا پھیرنا۔ صاحب، السلام علیکم صاحب جی۔ جی سر۔ سر، بندہ اساں بھجوایا، تساں چھوڑ۔ ایہہ نمبراں the phone آ گیا سر جی، میرا چور ہے او، چور ہے۔ چلو سر ٹھیک ہے، اتھے آ جاوے، میرے نال مکا لوے تے ٹھیک ہے، نہیں سر جی بندہ تساں پھڑ کے نا پرچہ دینا ہے۔ آ گیا سر، آ گیا ہے، آ گیا۔ ٹھیک، مہربانی سر۔ اللہ حافظ سر۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ ہاں جی۔ دسو جی، میرے واسطے کوئی حکم ہے سروار؟ ہن ہی تھانے میں کال کیتی۔ صاحب آکھیا کہ او میرے کول لے گئے ٹائم لمبا رو۔ جی ہاں۔ میں اس آکھیا بھئی میں مکائنا۔ ہن مکا میرے نال۔ میری گل سنو جی، میں صبح توں لگ شام تک محنت مزدوری کرنا، دیہاڑی کرنا، آڑھت تے پلے داری کرنا۔ تے میں صبح توں لے کے شام تک ڈکیتیاں کرنا، میرے روزانہ اک مٹھی چیز آندی ہے۔ گل ایہہ ہے، تینوں میں چھڈینا۔ جیہڑا تیرے نال دا چور ہے نا، ہک بندے کول تے مٹھی چمدی نہیں نا۔ میرے نال دا چور مینوں جی کوئی نہیں پتا۔ تے 100 سال تک ہی میرا گناہ ویکھو تے میں جیہڑی دل نے سزا دے لوا جی۔ چلو ٹھیک ہے۔ تے آ ویہدے پیو جی، میرا ناں کٹواؤ درخواست چوں، آ ویہدے پیو۔ میں آمنا نمبراں کول ڈیرے تے۔ جی ہاں۔ اوتھے بہہ گل کرنا ہے۔ جے توں ہے سچا تے تیرے میں ناں کٹوا چھڑیساں۔ چلو بھلا ہونا۔ جے تیرے نال کوئی چور ہے تو توں تے نہ جدا توں چھٹا ڈکا۔ اللہ معاف کرے جی، میرے نال کوئی نہیں، 100 سال تک نکل جائے تے میں۔ چلو ٹھیک ہے، توں جا۔ اوئے آ عمران۔ بسم اللہ، بسم اللہ، کڑیاں دے سردار وی آ گئے ہو۔ موڑ کے دے۔ اج پیسے نہ منگیں پیا۔ اوئے نہیں یار، تیتھوں پیسے منگدا ہی، گھبرا رہنا 24 گھنٹے۔ اگلا 4000 دتا نہیں پیا تے میں تاں تو گل کیتی۔ او وی ہن دپ جاسن، ہن او تیرے لاہنے جیہڑے نا، سارے چکی جاسن۔ او کی ارجنٹ کوئی خزانہ نکلیا ہے؟ خزانہ؟ بس مالک جدوں کٹے نا، 2 منٹاں چ کٹ چھڈیندا ہے۔ او کیویں؟ میرا پیو تے میں تینوں کی دساں، میرے پیو دا بلیپا کسے بندے نال، اوہدے ناں خادم۔ او ہن خادم وی مر گیا، میرا پیو سکندر وی مر گیا۔ اوہدا پتر اک واجد، او کل نا لبھدا لبھاندا کوئی اٹھ 10 گھر ڈھونڈے سو، تاں جا کے اونوں میرا گھر لبھیا۔ اچھا۔ اوہدے کوئی امانت آ، تے امانت جے او مینوں ڈھیہ گئی نا، تے آ وارے نیارے ہو جانے، توں آکھسیں بے پیسے توں کھیڈسیں گیا۔ چٹے جیہے سوٹ والا چھوہر تاں نا، چٹا جیہا بیگ آ کول؟ ہاں، بالکل، بالکل، بالکل۔ ہاں، کماند چوں نکل کے آئے۔ ہاں۔ اوتھے میں کھلوتا ہاں۔ ہلا۔ میں تو پچھدا رہیا ہے۔ ہلا۔ میں پہلے اونوں گل نہیں دسی، میں کہیا ہو سکدا کوئی افسر ہووے، کسے تیرے میرے وانگ لاہنا لینا ہووے۔ ویکھیو ہے جو نا۔ تیرا میرا لین دین اپنی جگہ تے۔ ہاں۔ تریا دن کیوں آ کے مارے؟ تے کی نکلیا کی اوندے کول تیری امانت؟ میں خزانہ ہے، تیری سوچ توں ودھ ہے۔ مطلب؟ او یار مڑ۔ او یار دوست، میں کون، میرے کول اپنا خزانہ ہی نہیں مکدا، میں تیرے پیسے تے بیٹھا۔ یار جس ہتھ آئی نا ہر شے۔ اوئے ہوئے۔ جی گل تاں سنو، یقین مینوں ہے، جویں دی اس گلاں کیتیاں، جویں دے اس پروف دتے نا، بندہ کوڑا نہیں۔ مطلب اے کہ خزانہ نکلیا کی اے؟ کوئی پیسہ پا پیو تیرا رکھ گیا، کوئی ڈیڑھ دو مربے زمین ہے کی؟ کوئی سونا تے کوئی زمین دے کاغذات۔ سونا؟ ہاں جی۔ چوکھا؟ تو بس مٹھ رکھ، تینوں مڑ دسیساں بڑا۔ خدا دیا بندیا، اس دور وچ اتنا ایمان۔ اوئے بندے نوں پکی تو 10 روپیے لبھ جاوے نا، او 30 واری مسیت تے وڑ جاندا، مینوں مسیت دی مار وگے، میں تے چاہی کوئی نہیں۔ ہاں جی۔ تے او جناب والا سونا تے اے میرا ستارہ۔ میں نہ کہ تیرے ستارے دی کیا بات ہے یار، ہے۔ ہاں۔ ہن میری گل من لا۔ تینوں میں اک دینہہ آہندا میں میرے دینہہ پرتینے۔ میں آہنا پیا کہ توں ہن تے تینوں کسے آکھیا ست خیراں ہو گئیاں۔ ہاں۔ اک میری گل سن۔ ہاں۔ مننی تے ہے تو میری کوئی نہ۔ جے من لے تے فائدہ ہی۔ دس تاں سہی۔ ہور بھی سوہنا سنکھا میں جی ویکھیا ہے۔ ہاں۔ ہیں؟ جے اتنا ایمان والا ہے نا۔ ہاں۔ اک بھین بیٹھی۔ ہاں، بیٹھی۔ ٹانگے لانی ہے۔ تے ہور؟ تے برادری وچ کوئی چنگا ساکھ بیٹھے؟ کوئی نہ۔ ایویں کوئی کانا، کوئی ونگا، ایویں کوئی لولا، کوئی لنگڑا۔ سوہنا سنکھا چھوہر ہے۔ ہیں؟ اج کل کم چلدا ہی نوکھی پیا۔ ہن اس بھین دے۔ ہاں۔ امانت وی ڈھیہ جاسی۔ ہاں۔ بھین وی ٹانگے لگ جاسی۔ ہیں؟ صحیح گل ہے۔ نہیں، گل تاں سوہنی کیتی۔ ہاں، گل میں تے پتے دی کیتی۔ اک تے اج تولہ سونے دا کتے کھلوتا؟ 3,35,000۔ جے 2 تولے بھی نکلے، انہیں تے کتنا بن گیا؟ 6 لاکھ 70۔ ساری زندگی 6 لاکھ 70 دا منہ ویکھیے۔ نہیں، نہیں، ایہہ گل تیری ٹھیک ہے۔ بٹ میں اس تو 70، 100 واری بیگ کڈھیا، مڑ او کوئی زنجیری اینج کرے، کوئی اینج کرے۔ کچھ پکا پیڈا ہے۔ او سیاݨا ایہہ تیرے بھین دے یا تیری سمانی دے سامنے تے دیو کوئی نہیں۔ سدھی گل میں تو پچھے دا۔ نہیں، مڑ جیہڑی توں گل سمجھیندا پیا نا، ہاں۔ او گل توں وی نہ یا نہ لویں۔ میں چگو تیری میری گل ہے۔ بھین دا رشتہ تو دی تو ہی نا۔ ہاں۔ امید ہر شخص تیرے اگے رکھ چھڑنی۔ اے میری سن۔ ہن پیسے تو پریشان نہیں ہونا۔ پیسے مینوں دے، میں بہوں ایویں دا لکڑ بوہے تے راہ کوئی نہیں گئی۔ 5 دیہاں بعد توڑ آ کے تیرے گھر پیسے دیساں۔ چلو، ٹھیک ہو گیا۔ چنگا۔ اللہ جدوں کٹن تے ہوندا ڈھل نہیں لگدی۔ ویکھ لے انہاں نوں گھر روٹی کھاون دی نہ لبھدی، جے انہاں نوں سونا لبھ گیا۔ میں بھلا تیرے گوڈے دے نال کیوں بیٹھا؟ چاہ واسطے۔ اوئے نہیں، کہ 24 گھنٹے میں چاہ پیتی جاواں، او کیتلی نہ نال میں رکھی وی او کجھ، تدی تے بیٹھے۔ میاں بیوی ہک گڈی دے دو پہیے ہوندے۔ اچھا جی، گل صلاح تیرے نال، اک صلاح نہیں بلکہ میں تینوں دسن آیا ہاں۔ ہاں جی۔ گل سنو، او جیہڑا نا آیا ایتھے، او چٹیاں کپڑیاں والا، چٹ کپڑی، بیگ وی کول آ۔ ہاں، ہاں، سمجھ آ۔ واجد او۔ آہو، سمجھ آ گئی ہے مینوں۔ دیکھ لا، ایسا ایماندار میں کائنات تے نہ ویکھیا۔ ہاں، بڑا۔ پر مڑ او جیہڑا میں دسیا ہے نا، گل سن، 5 تولے سونا تے بھوئیں، او اس میں دسیا بھئی او تہاڈی امانت میرے کول ہے۔ اچھا۔ ایہہ میں تینوں پیا دسینا۔ تے میرا ہن ایہہ دل ہے۔ او پرنے ہوئے کوئی نہیں؟ اچھا۔ نادیہ کدے؟ اندر ہے۔ ہلا آ جا اوراں، ہن سن لئی تھوڑا۔ لالا ویسے نا زیادتی بندی ہے۔ ہلا میرا اوراں تاں۔ لک لک کے گلاں سواݨی مرد کردے ہو۔ میں وی تے اسے گھر دا حصہ ہی ہاں نا۔ میری بھین ہن ایہہ دس، ہک نہ ہک دینہہ میں فرض ادا کرنا کوئی نہیں؟ بالکل لالا۔ توں میری کیڈی لاڈی بھین ہے۔ بہوں ڈھیر ساری۔ لاڈ کرایا نا؟ بالکل۔ اے ہن تائیں تینوں سخی دے سنگ ایتھے موڈھیاں توں چڑھا کے دکھائے۔ ایویں گل ہے نا؟ ہاں جی۔ ہن ایہہ مینوں یقین ہے بھئی میری بھین مینوں نہ نہیں کردی۔ آ جیہڑا ایتھے نہ آیا چٹ کپڑیا، آ بیگ وی ہے سوس۔ ہاں۔ پر ایہہ آکھ میں تے نہ نہیں کردی۔ بھلا گل تاں کر چا پہلے۔ اچھا، گل ایہہ ہے، برادری چ کوئی مینوں چج دا بندہ نہیں لگدا۔ چج دا ہے کیہڑا ساڈی برادری اچ؟ کوئی لنگڑا، کوئی لولھا، کوئی ڈورا، کوئی انھا، کوئی۔ جی، بالکل۔ تے دوآ ایہہ بھکھ توں لیرو پئے کھاندے۔ بالکل لالا، بالکل۔ اوہدے نال تیری شادی کراں۔ اوہدے نال شادی؟ ہاں۔ لالا، جیویں میں نہ گل سننی۔ لالا، 1 منٹ، او گل کروں۔ لالا، جیویں تیری مرضی، میں تیرے اگے نہ تے نہیں نا کر سکدی۔ من گئی ہے، من گئی ہے۔ مینوں بڑا ڈر آیا، ایہہ نہ منسی تے میرا کی بنسی؟ نہیں، اوہنے کدی ساڈی گل ٹالی ہے؟ ہاں، شاباش۔ بڑی چنگی ساڈی دھی ہے۔ میں ہن تیرے کول پچھن آیا ہاں۔ ویسے توں نہ وی پچھیا نا تے منی ہوئی تے میں۔ ٹھیک ہے لالا۔ چلو ٹھیک ہے، فیر جو جیہڑا کل تے آئی کر چھڈی، چنگا ہو گیا۔ ہن چاہ پکا تے میں اتھوں گل سن، او جیہڑا 5 تولے سونا تے زمین دے۔ اوئے ڈھیج، توں میرے نال وی کاہلی ہے، تینوں ہن او پھداون آیا۔ میں کہ مینوں وکھاوے آ نا۔ وکھاواں، تے میں کسے نے وکھیسی۔ ہن دس، ہن میں کی آکھاں؟ میں انہاں شہریاں چوں نہ جیہڑا دیہات کدھر۔ توں صحیح آکھیا تے میں تینوں من گئی ہاں۔ ہاں، گیم کیسے پائی؟ بڑی اچھی گیم پائی اے۔ توں مینوں ایہہ دس، جیہڑا توں سونا شونا دسیا ہے، اگر او توں نہ دتا تے مڑ بھلا کی بنسی؟ نہ، ایڈا چنگا نہیں ہوں۔ 1.5 تولہ سونا جیہڑا ہے نا، او میری ماں نوں میرے نانے پایا۔ ہلا۔ او میرے تے بھین بھرا ہور آ کوئی نہ۔ او میری ماں 1.5 تولہ سونا رکھ لیا تے مینوں آکھیا، میرا پوترا اپنی نونہہ نوں پاونا وا۔ او مر گئے۔ ہن او 1.5 تولہ سونا میں رکھیا وا۔ جیہڑی میری بھوئیں او 5 مرلے۔ اچھا۔ آ گئی سمجھ؟ یعنی کہ گیم تاں توں بڑی پکی پئی۔ جیہڑا 1.5 تولہ سونا دیساں، ہاں۔ او تینوں چ پیسی، او میرے گھر آ جاسی۔ جیہڑی او 5 مرلے بھوئیں، او اونوں اپنی وکھیساں بھئی آ تہاڈی آ تے اسی بیٹھے آں۔ جیویں دل چ توں سکنا ہے، میری بھین نوں دے چا، مینوں ایہہ کسر نوں دا تے ہے کوئی۔ بڑا چلاک ہے ویسے۔ کوئی سکھائیے چلاکی دا۔